سب توں پہلے احسن عزیز صاحب، تہاڈے شروع کردے ہاں۔ تہاڈی پارٹی ہی سب توں زیادہ جیہڑا اپنے آپ نوں متاثرہ فریق قرار دے رہی ہے۔ ہن جیہڑا ہے، جس طرح کہ آخری جیہڑا الیکشن ہے، آخری مرحلہ ہون جا رہیا ہے، اور ہن تک دے نتائج ویکھو، جس طرح کہ رانا ثناء اللہ صاحب نے کلیم کیتا ہے کہ اسی آزاد کشمیر دے وچ سادہ اکثریت جیہڑی ہے اوہ حاصل کر لئی ہے اور سانوں کسے ضرورت نہیں ہے۔ ہن تک جیہڑے دو مراحل ہوئے نیں، اوہدے وچ پیپلز پارٹی دا سٹانس جیہڑا ہے اوہ کی ہے، اور جیہڑا ہن تیسرا مرحلہ ہون جا رہیا ہے، اوہدے بارے پیپلز پارٹی کیا ہجے وی خدشات دا شکار ہے؟ بہت شکریہ سر۔ رضوان صاحب، گل ایہہ جے کہ پاکستان پیپلز پارٹی نے گلگت بلتستان دے الیکشن توں بعد جدوں آزاد کشمیر دے اندر چیئرمین بلاول بھٹو زرداری صاحب نے قدم رکھیا تے آزاد کشمیر دے اندر اک جیہڑی فضا سی نا، اوہ اک بڑی غیر یقینی جیہی صورتحال سی تے سیاسی جیہڑی ایکٹیویٹی سی اوتھے سٹارٹ ہوئی۔ اوس سیاسی ایکٹیویٹی دے سٹارٹ ہون توں بعد اوتھے میاں نواز شریف صاحب وی گئے تے میاں نواز شریف صاحب نے وی جلسے کیتے۔ دو مراحل جیہڑے نیں اوہ گزر چکے نیں ایہدے، جیہڑے تہاڈے الیکشنز ہوئے نیں میرپور دے تے مظفرآباد دے۔ میرپور دے مرحلے چ وی ایہہ ویکھن چ آیا کہ میرپور دے اندر اک دھاندلی دے نال جیہڑی اوہ دھونس وی استعمال کیتی گئی تے خوف دی فضا جیہڑی اوہ قائم کیتی گئی۔ ساڈے کارکنان نوں کٹنا، اوتھے جیہڑا ہے ہاتھا پائی ہونا، ڈنڈے چلنا، سوٹے چلنا، ایہہ الیکشناں توں پہلے وی ہوندا رہیا تے الیکشناں توں پہلے وی فائرنگ دے واقعات ہوندے رہے۔ فیر میرپور دے الیکشن والے دن وی تسی ویکھیا کہ ساڈا اوتھے اک کارکن جیہڑا سی اوہ شہید ہویا، اور اس توں بعد جو رزلٹ آئے نیں، اس رزلٹ دے اتے پتہ لگیا کہ جی اوتھے جنے وی پولنگ سٹیشن سن، اوہناں نوں یرغمال بنایا گیا۔ کئی پولنگ سٹیشنز نوں، چوہدری لطیف اکبر صاحب دے پولنگ سٹیشن نوں، اس توں علاوہ اوتھے ہور کئی لوک سن جنہاں دے پولنگ سٹیشنز نوں یرغمال بنایا گیا، اوتھے ووٹ پائے گئے۔ ایتھے میں اک گل جیہڑی اوہ تہانوں ضرور دسنا چاہواں گا کہ پاکستان پیپلز پارٹی نے کوئی وی الیکشن دی جیہڑی دھاندلی دا الزام ہے، اوہ ہارن توں بعد نہیں لایا۔ ساڈی جنیاں وی ایپلیکیشنز گئیاں نیں، اوہ ریکارڈ گواہ ہیگا کہ آن ٹائم، بروقت گئیاں نیں تے اوہ الیکشن کمیشن نوں ارسال ہوئیاں نیں تے اسی بروقت دسدے رہے کہ ایس حلقے چ ایہہ ہو رہیا، ایس حلقے چ ایہہ ہو رہیا، ایس حلقے چ ایہہ ہو رہیا۔ اس توں بعد آندا جی دوجا مرحلہ۔ دوجے مرحلے تے جدوں سٹارٹ لتا جاندا ہے تے اودوں وی اسی ایہی ویکھنے آں کہ اوہی فضا قائم کیتی جاندی ہے تے ساڈے اوتھے فیر اک کارکن مشتاق شاہ نوں جیہڑا ہے اوہ شہید کیتا جاندا ہے۔ اور 34 توں زائد جیہڑیاں نیں، میرے کول اوہدی لسٹ پئی ہے جیہڑی گئیاں نیں، 34 توں زائد جیہڑی نا شکایات سن، اوہ الیکشن کمیشن نوں بروقت ارسال کیتیاں گئیاں نیں، پولنگ ختم ہون توں پہلے ارسال کیتیاں گئیاں نیں، لیکن الیکشن کمیشن مکمل سائلنٹ موڈ تے لگیا رہیا۔ تے پاکستان پیپلز پارٹی سر اگر ایہہ کہندی پئی ہے کہ ساڈے تے بندے وی مارے گئے نیں، سانوں اوتھے دھاندلی دا نشانہ وی بنایا گیا، دھونس دا نشانہ وی بنایا گیا۔ میاں نواز شریف صاحب تے آپ اوتھے کھلو کے کہہ کے آئے سن کہ بلاول بیٹا، الیکشناں چ جیہڑا ہے نا اوہ نوک جھونک ہونی چاہیدی، گالم گلوچ نہیں ہونی چاہیدی۔ لیکن اوتھے تے میاں نواز شریف صاحب، قتل و غارت گری ہو گئی۔ اسی ہن ایہہ وی نہ کہیے کہ تسی ماردے وی ہو تے رون وی نہیں دیندے۔ صرف اینی گل ہیگی۔ اوہدے تے بلاول بھٹو زرداری صاحب کہندے نیں کہ جو اوتھے ہویا ہے، جیہڑے چار حلقیاں چ میرپور دے ساڈے تحفظات نیں، تن چار حلقیاں چ جیہڑے ساڈے نیں اوہ مظفرآباد چ تحفظات نیں، اوہ الیکشن دوبارہ کراتے جان۔ تے تسی ویکھو میرپور تے جیہڑا الیکشن ری بیلٹنگ ہوئی، اوہدے چ پیپلز پارٹی دے بازل نقوی صاحب نے اپنی سیٹ ریکور کر لئی تے دوجی جاوید ایوب صاحب دی سیٹ تے جو دھاندلی ہوئی، اوہدا سارا دن جیہڑی اوہ پریس کانفرنس وی کردے رہے، الیکشن کمیشن نوں دسدے رہے سارا دن، پولنگ ختم ہون توں پہلے کہ ایہہ ہوندا رہیا، لیکن کوئی سنوائی نہیں ہوئی۔ تے میں ایہہ سمجھدا کہ پیپلز پارٹی دا جیہڑا ایہہ سٹانس ہیگا ہے دھاندلی دے خلاف، اوہ بالکل ٹھیک ہیگا کہ اوتھے دھونس وی استعمال کیتی گئی تے دھاندلی وی، لیکن فیر وی اسی میدان نہیں چھڈیا۔ اسی ایہی کہنے آں کہ کشمیریاں واسطے، کشمیریاں دے حق واسطے، اوہناں دے حق حاکمیت واسطے ایہہ بہتر ہے کہ اوہنوں تخت رائیونڈ توں نہ چلایا جائے۔ مہربانی کیتی جائے، اوہناں نوں اپنے ووٹ دا حق استعمال کرن دتا جائے، جیہنوں اوہ ووٹ پان اوہدا ہی ووٹ کاؤنٹ ہوئے۔ تے ایہہ پیپلز پارٹی دا سٹانس ہے۔ تے مینوں دسو رضوان صاحب، ایہدے چ پیپلز پارٹی کتھے زیادتی کردی پئی ہے؟ جتھے تک گل رہ گئی میاں نواز شریف صاحب دی تے مریم صاحبہ دی تے جیہڑے ترجمان نیں، تے ایہہ گل بالکل ٹھیک ہے جیہڑے ساڈے چیئرمین صاحب کہندے پئے نیں کہ اسی، دیکھو، اسی جمہوریت واسطے اکٹھے ہاں، اسی اکٹھے ہاں، پارلیمان چ مسائل حل ہونے نیں۔ اسی اس کر کے اگر توں توں میں میں کرنی ہے تے اس توں توں میں میں دا میں سمجھنا ٹاک شوز ہو جان یا پریس کانفرنسز ہو جان، ایہدی جیہڑی توں توں میں میں ہے، ایہدا فائدہ عوام نوں کوئی نہیں ہوئے گا۔ اسی پریکٹیکلی کوئی ایہو جیہے کم کریے جیہدے چ پتہ لگے۔ اگر الیکشن دے اتے لوکاں نوں، کشمیریاں نوں، پیپلز پارٹی نوں، اوتھے دی دوجی بڑی جماعت جیہڑی ہیگی ہے، اوہنوں اگر ہیگی نیں تحفظات تے اوہ الیکشن کمیشن کلیئر کرے۔ تعجب ہوندا ہے کہ الیکشن کمیشن خاموش ہے، سائلنٹ موڈ تے، نون لیگ اوہناں دی ترجمان بن کے سامنے آ جاندی ہے۔ ایہہ تعجب دی گل ہے۔ عرفان سلطانہ صاحب، جس طرح کہ احسن عزیز صاحب جیہڑے ہے نیں پیپلز پارٹی دا موقف پیش کر رہے نیں، ظاہری گل ہے کہ ساڈے ہاں جیہڑی سیاست ہے اسی طرح ہی ہوندی ہے کہ الیکشن کوئی وی نہیں مندا، تسلیم ہی نہیں کردا۔ تسی کس طرح دیکھ رہے ہو آزاد کشمیر الیکشن دے حوالے پیپلز پارٹی دا جو رویہ ہے، جو الزامات نیں، نون لیگ دا اوہدے بارے کی موقف ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ذاتی طور تے ذہن ہے کہ کیونکہ پہلے حکومت پیپلز پارٹی دی رہی ہے تے شاید میں ایہہ کہہ سکنا کہ اوہ کم کران وچ اینے ایفیشنٹ نہیں رہے۔ تے ظاہری گل اے کہ جو حکومت پہلے ہوندی، اگر اس دی ایفیشنسی اچھی ہوندی اے تے اس نوں ووٹ ملدے نیں۔ تے جیویں میرے بھائی ہن جو پہلے پرائم منسٹر رہے نیں، اسی اکٹھے این ڈی او چ وی رہے، راٹھور صاحب، تے میرے خیال توں انہاں توں شاید کوئی جو عوام دے مسائل سن یا جو فیسلیٹیشن سن، اوہ کم کرانے چ فیل رہے۔ اس وجہ توں میرے خیال توں ایہہ لائحہ عمل پبلک دا آیا اے۔ تے اوہ مطلب اے کہ ایہہ پاکستان مسلم لیگ نون نوں اس چیز تے بلیم نہیں کر سکدے۔ شاید کارکردگی، اس دی پرفارمنس دی وجہ اے کہ اوہ صحیح طرح پرفارم نہیں کر سکے تے اس وجہ توں رزلٹ آ رہے۔ ایہہ تے خود انہاں نوں پارٹی معاملات وچ ویکھنا چاہیدا اے۔ جو انہاں دے پرائم منسٹر صاحب سن، انہاں توں پچھنا چاہیدا اے، جو ایم ایل اے سن، انہاں توں پچھنا چاہیدا اے کہ کیوں عوام نے ووٹ نہیں دتا۔ اچھا عرفان صاحب، جیہڑی تسی گل کر رہے او، ایہہ بڑی عجیب جیہی گل اے کہ اس ٹائم we قائم مقام صدر جیہڑا اے پیپلز پارٹی دا اے اور وزیر اعظم راٹھور صاحب وی جیہڑے کئی مہینے چل رہے نیں، اس توں باوجود پیپلز پارٹی جیہڑی اے اوہ سارا الزام کیوں لا رہی نون دے اتے، جبکہ انہاں دی اپنی حکومت موجود اے اس ٹائم؟ اوہ بیسکلی جی اوہ الزام تے اس وجہ توں لایا جاندا اے کیونکہ پارٹی جو قیادت ہوندی اے اوہ پچھدی اے کہ یہ رزلٹس کیوں نہیں نکل رہے، سیٹیں کیوں نہیں نکل رہی؟ اور ڈیفینیٹلی جب رزلٹس نہیں آتے تو پھر سب سے آسان جو چیز ہوتی ہے وہ کہا جاتا ہے دھاندلی ہوئی ہے۔ تو میرا ذاتی طور پہ ذہن ہے کہ میں بھی جب 2024 میں الیکشن ہوئے، میں 10 سال جیتتا رہا، تو انفارچونیٹلی جب میں 2024 میں نہیں جیتا تو میں نے سوشل میڈیا پہ خود کہا کہ جو میرے سے جیتے ہیں وہ میرے بھی ایم پی اے ہیں۔ صحیح بات۔ اور ہمت ماریں، کام کریں۔ اور ابھی بھی ان کے کوئی چیزیں تھیں تو میں نے کوئی ان کی ڈسٹربنس نہیں آنے دی، بلکہ میں نے کہا کہ یہ اپنے 5 سال پنجاب اسمبلی میں پورے کریں تاکہ لوگوں کو بھی پتہ چلے کہ عرفان دولتانہ کی 10 سال کیا کارکردگی رہی اور جو دوسرے ہمارے پی ٹی I کے بھائی ہیں ان کی کیا کارکردگی۔ اچھا، ایہہ دسو دولتانہ صاحب کہ جیہڑا کہ ہن جس طرح بلاول صاحب دا جو بیانات نیں اور جس طرح بڑی ہارڈ لائن لئی اے انہاں نے، اور میرا نہیں خیال کہ اوہ اس طرح دی ہارڈ لائن توں بعد اوہ دوبارہ نون لیگ دے نال پہلے جیسی جیہڑی اے سب اچھا والے جیہڑا کم ہوئے گا۔ نون لیگ جیہڑی اے ذہنی طور تے تیار اے کہ پیپلز پارٹی ہن اگے جا کے قومی اسمبلی چ کوئی مشکلات پیدا کر سکدی اے؟ دیکھیے جی، گزارش ہے کہ جمہوریت دا اک سلسلہ ہے، اس نوں چلنا چاہیدا ہے۔ اور میرے خیال سے پاکستان مسلم لیگ دے کول بھی سمپل میجورٹی موجود ہے، مگر ڈیموکریٹک سسٹم نوں مضبوط کرن واسطے I think بڑا ضروری ہے کہ دوویں پارٹیز، کشمیر دا الیکشن ہو گیا، اس نوں تسلیم کرن۔ اور پاکستان مسلم لیگ نون ہن انشاءاللہ اگلا جو 10 اگست دا الیکشن ہے، اس وچ وی تسی ویکھنا کہ بھرپور طریقے نال پاکستان مسلم لیگ نون سیٹاں کڈھے گی۔ تے اگر اسی ہن تے 1/3 میجورٹی تے، اگر اسی 3/4 تے آ جانے، اس توں بعد تے جواز ہی نہیں رہندا کہ دو چار سیٹاں اگے پچھے وی ہو جاون تے تد وی پاکستان مسلم لیگ نون دے کول میجورٹی بلکہ بہت ودھ جاوے گی، 3/4 ہو جاوے گی۔ تے اچھی گل ہے، اوہ بھرپور طریقے نال، کشمیری لوک کم منگدے نیں۔ صحیح۔ کشمیری لوک کہندے نیں انہاں دے مسائل حل کیتے جاون۔ کشمیری لوک کہندے نیں کہ جو محرومیاں ہن، اوہ انہاں دی حل کیتیاں جاون۔ تے میرے خیال توں لوکاں نے، اسپیشلی مریم نواز شریف صاحب دے جان نال، کیونکہ انہاں دی پنجاب دے وچ آؤٹ سٹینڈنگ پرفارمنس ہے، تے انہاں دے جان نال وی ڈیفینیٹلی اس چیز the impact آیا ہے کہ اوہ پرفارمنس، پنجاب تے سندھ دوواں the performance ویکھدے ہن کہ سندھ دی کی پرفارمنس رہی ہے تے پنجاب دی کی پرفارمنس ہے، تے انڈیکیٹرز اوہ پھر ظاہری گل ہے الیکشن تے وی فرق پیندا ہے۔ صحیح۔ اچھا، رضوی صاحب، دولتانہ صاحب تے کہندے جی سانوں نون لیگ نوں ہجے کوئی خاص فرق نہیں پے رہیا، لیکن ظاہری گل ہے کہ بے شک حکومت بن جاوے، لیکن اگر اک ملک دی وڈی جماعت پیپلز پارٹی جیہی جماعت جیہڑی ہے، اور حتیٰ کہ حکومتی اتحادی استحکام پاکستان پارٹی وی ایہی الزام لا رہی ہے، اوہ وی دھاندلی دی گل کر رہی ہے، تے کیا اس طرح جیہڑا ہے اوہ صورتحال جیہڑی ہے، سیاست جیہڑی کہ پہلے ہی بڑی تلخ ہے، بڑی کوڑی ہوئی پئی ہے، اوہ مزید حالات خراب نہیں ہون گے؟ اور خاص طور جدوں بلاول بھٹو زرداری صاحب جیہڑے ہے نیں، انہاں نے ایڈا نازک نکتہ چھیڑتا ہے کہ اصل مسئلہ جیہڑا ہے حکومت دی واسطے خطرے دا، اوہ چاچے بھتیجے دی لڑائی دا ہے۔ رضوان صاحب، گزارش ہے جے کہ میرے بھائی نے جیہڑی گلاں کیتیاں نیں اوہدے وچ میں گزارش ایہہ کرنا چاہواں گا کہ پاکستان پیپلز پارٹی نوں جیہڑی کشمیر دی حکومت ہے، اوہ 6 ماہ قبل لبھی سی۔ تے اوہدے چ ایہہ جیہڑی جوائنٹ ایکشن کمیٹی سن، ایہدے جیہڑے مطالبات سن، اوہدے چ 35 توں زیادہ جیہڑے 35 مطالبات سن، 31 مطالبہ جیہڑے وزیر اعظم ایگزیکٹو آرڈر نال کر سکدا سی، اوتھے مانے گئے۔ جیہڑے مطالبات جنہاں چ اسلام آباد دی انوالومنٹ سی، اوتھے ڈیلینگ ٹیکٹکس استعمال ہوئیاں تے اک آئینی بحران پیدا ہو گیا، جیہدی وجہ نال ایہہ الیکشن جیہڑے سن اوہ اپنی ڈیٹ تے اناؤنس ہونے لازمی سن۔ میں ایتھے اضافہ کردا چلاں کہ جدوں الیکشن اناؤنس ہو جاندے نیں تے جیہڑے اختیارات نیں وزیر اعظم دے یا قائم مقام صدر دے اتے تے قاتلانہ حملہ ہو گیا اوتھے۔ ایس توں زیادہ کی سیکیورٹی، مثلاً کہ میں سیکیورٹی بریچ دی گل کراں، تے جیہڑے اختیارات سن اوہ منتقل ہو جاندے نیں چیف الیکشن کمشنر نوں تے آئی جی تے تہاڈا اوتھے دا سیکرٹری جیہڑا اوہ چیف الیکشن کمشنر دے انڈر ہوندا اے۔ اوتھے پیپلز پارٹی دا کوئی نئیں۔ اسی ایہی تے کہہ رہے آں کہ اسی تے جناب الیکشن کمشنر نوں کہہ رہے آں کہ اسی اوہناں نال اگے درخواست کردے پئے آں، جواب سانوں نون لیگ دے وزرا ولوں آندا رہیا۔ میں آپ لاہور چ ایتھے 15 پولنگ سٹیشنز تے میں وزٹ کیتا۔ تسی یقین کرو، ایتھے وفاقی وزرا تے جیہڑے صوبائی وزرا سن، اوہ اپنی مشینری لے کے گھمدے پئے سن تے مہاجرین دی سیٹاں تے جیہڑے پولنگ سٹیشنز بنے سن، اوتھے ببانگ دہل جاندے سن۔ تے میں ایہی سوچدا سی کہ ایہناں سیٹاں تے سانوں بہتی احتیاط برتنی چاہیدی، کیونکہ ایہناں سیٹاں دے اتے تے تحفظات وی موجود نیں۔ تے نون لیگ نوں بہرحال چاہیدا سی کہ ایہدے تے تحفظات جیہڑے کشمیریاں دے سن، چلو اک واری پیپلز پارٹی نوں چھڈ دیو، کشمیریاں دے تحفظات واسطے تسی اوہدے احتیاط برتدے، لیکن اوہ بالکل نئیں برتی گئی۔ اسی سمجھنے آں کہ ایہہ جیہڑا تیجا مرحلہ اے، ایہہ چ الیکشن کمیشن نوں صاف شفاف الیکشن کرانے چاہیدے نیں، بلا خوف و خطر الیکشن ہونے چاہیدے نیں۔ جتھے تک رہ گئی سر بلاول بھٹو زرداری صاحب دی، تے بلاول بھٹو زرداری صاحب جیہڑی گل کردے پئے نیں، دیکھیں رضوان صاحب، جیہڑی ٹک ٹاک ہوندی اے نا، اوہ صرف جیہڑی ایہہ موبائل ایپلیکیشن دا ناں نئیں ہیگا۔ ٹک ٹاک اچھی گھڑی نوں وی کہہ سکنے آں، بری گھڑی نوں وی کہہ سکنے آں۔ دیکھو، ویسے ٹک ٹاک دا مطلب ہوندا اے کاؤنٹ ڈاؤن۔ جی، جی، ٹک ٹاک کسے سیاسی ٹائم بم دا وی جیہڑا اے اوہ کاؤنٹ ڈاؤن ہو سکدا اے۔ تے بلاول بھٹو زرداری نے اوس پاسے اشارہ کیتا اے کہ اپنی مہربانی کرو، پہلے تے تہاڈے اندر ودان the house جیہڑے معاملات نیں، اوہناں نوں سدھارو۔ پہلے ایہہ ویکھو کہ وزیر اعظم صاحب دے جیہڑے صاحبزادے نیں، اوہ کیوں لاہور توں ناراض ہو کے اسلام آباد جا کے بیٹھے نیں، اوتھے کی معاملات چلدے پئے نیں۔ نالے گورننس سر بہتر کرو۔ گورننس دی میرے بھائی نے گل کیتی۔ غازی آباد تھانے چ دو جوان کڑیاں جیہڑیاں نیں زیر تفتیش ماریاں جاندیاں نیں۔ اور تہاڈے ٹاؤن شپ تھانے چ، غازی آباد تھانے چ جیہڑی اوہ بچی دے نال زیادتی ہو جاندی اے۔ ذہنی معذور بچی جیہڑی۔ ذہنی معذور بچی نال زیادتی ہو جاندی اے۔ میں ہجے زیادتیاں دے کیس ڈسکس نئیں کرنا چاہ رہیا۔ پنجاب حکومت چ انٹرنیشنل